مزید ویڈیوز کے لیے ہمارے YouTube channel PPTV HD PK کو سبسکرائب کریں۔ ہیلو، روکے، روکے، روکے۔ جناب، جناب، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کدے ویندا پیا اگا؟ یار، ایں دریاؤ پار جاواں، منت منن۔ اچھا، اچھا، او مرشد دے دربار تے۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے ہور سنا؟ بس ٹھیک ٹھاک۔ طبیعت ٹھیک ہے؟ او بالکل۔ چنگا یار، اجازت دے، میں پار ٹپنا نا۔ ٹھیک ہے، ٹھیک، جاؤ۔ ہن میں لیٹ ہوندی پیا۔ بڑیاں لیٹاں نکل جاسن، جاؤ تسی۔ دعا کریں، ہاں۔ ہیں کور پوی ڈھڈ آلا، توں مینوں اس شادی تے مرایا، مینوں پیسے لے لے جانی، تے بندیاں کولوں مینوں مرایا آ یا۔ اج میں تیرے پاسے بنائیساں، پاسے، تے پسلیاں تیریاں بھنائیساں۔ مینوں تاں بہت مزہ آ رہیا گھنی ٹھڈ دے وچ۔ تینوں مزہ آیا، مینوں سواد ہی آ گیا۔ نہیں، ٹھڈ دے وچ نا، ٹھڈ وچ بڑا سکون آندا۔ مینوں تاں ٹھڈ بڑی پسند۔ اچھا۔ ہاں، بڑا بسترا ہی ہوندا نا۔ ہاں، ٹھیک ہے۔ سٹ سُٹ نہ لگے تے مڑ تاں ٹھڈ چنگی ہے۔ بس بھائی، بس۔ بس، ایتھے ساڈا تیل مک گیا۔ کدے کدے ودے ہو؟ کی گل ہی نہیں، خیر خیر تے ہی نہیں۔ تینوں کی اس گل نال؟ او یار، او راکٹ بھرا نہیں؟ ہاں، ہاں۔ اوہنوں ملنا ہے، اوہدے کول لبھنے پیسے۔ چوکھے؟ لکھ روپیہ، لکھ روپیہ۔ ہاں، لکھ۔ لکھ روپیہ ہے۔ لکھ لونا نے؟ پورا لکھ۔ ہاں۔ ایتھے رکھ۔ کی رکھیے؟ اسی تاں لون جاندے پئے آں، رکھن نہیں۔ او یار، گل تاں سنو۔ ہک تاں توں تھڑیو بول وینا۔ تھڑیو۔ میری سن۔ جیڑھا او لکھ تساں لونا ہے۔ ہاں۔ میں انہاں گنہگار اکھیں نال ویکھی امنا اسے راکٹ نوں۔ او میں پچھیا، کدے؟ اس آکھیا، میں ذلیل ہاں، بالکل میں پریشان ہاں۔ او ہے ہی بڑا ذلیل۔ میں اج کروں ہاں خودکشی۔ ہاں۔ او ماروں نے دریا تے چھال۔ ہاں۔ او تیرا لکھ وچ گیا بڈ۔ او تاں ساڈے بدے لگسی۔ ایتھے ساڈے علاقے چ دریا دے وچ آ کے او چھال مارسی تے ساڈے بدے لگ جاسی۔ لکھ وی ڈب۔ چپ، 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 چپ۔ جے تہاڈے ویندے تے بڈ ہی ونجے۔ ہاں۔ تاں بھائیا مڑ پولیساں دے چکر تے گواہ۔ میں تاں پرائیاں غریب جیہا، بچے دی روزی کمانا۔ او نہیں، تیرا بے فکر ہو جا، ناں نہیں ہوندا، تو کوئی پھت نہ بوڑیا۔ بھائی، ایدوں این جئی میرے سوہنیا، این سدھا آ جاؤ، اگوں ساواں دریا آ جاسی۔ پرا ہو جا طوطی، آ جا بہو چلیے۔ چل، آ جا۔ لکھ ڈبدا ای۔ لائے موٹوا، تو مینوں شادی تے مرایا ہی بندیاں کولوں۔ اج تیریاں پسلیاں ایں تے ایں انج کڑکسن نا، یاد کریسیں میں کسے بھرائیں دے ہتھی آیا موں۔ قرضہ ہی بڑا چا بیٹھا تے پریشان ہی بڑا۔ آ بیڑی والے تنگ کیتے کھڑے نے، گھنٹہ ہو گیا دائیں ویہدا کھڑا بھئی آویں تے پرا پار جاواں تے منت منگاں کوئی۔ ساڈے پیسے مارو ہے۔ او میں منت۔ او ساڈے پیسے۔ او میری گل تاں سنو۔ او میں منت۔ او میں گوڈا ماروں ہاں باہو دا۔ ہلدا ہی نہیں پیا، ہن بے ہوش ہویا پیا ہے۔ ہیں؟ ناٹک کیتی کھلوتا ہے۔ او میں منت۔ میں تاں ایں مریساں، میں تاں ایں وٹ وٹ کے مریساں۔ ہیں؟ ہیں؟ ہور مار، ہور مار، ہور مار۔ ایتھے رکھ، ایتھے رکھ۔ باہوا، ہاں؟ ہلدا ہی نہیں پیا، مینوں لگدا ہے مر نہ گیا ہووے۔ اے بے ہوش ہو گیا ہے۔ ہلا۔ بے ہوش ہویا، ساہ چلدا پیا تے نکلیے، او نہ ودیا بدے لگ جاوے آپ۔ ہائے، انہاں دے لکھ لیندے لیندے پولیس ہی پھڑی جائے، سزا ہی بچو تے ہور۔ او سڈیا، او سڈیا، او حرام ہو گیا ہے۔ او تینوں کمیٹی والے چاون۔ آہا، ہاں؟ اے کی ہویا ای؟ کائیں ماریا ای؟ کون آن؟ اوئے۔ کوئی پتہ؟ اوئے۔ مار تاں میں ہی جھل لئی ہے۔ ہاں۔ پر لکھ ہن میں انہاں نوں کوئی نہیں دیونا۔ ایہ ہویا جی ہک دو گھسونے جھل لین۔ عینک لا کے مینوں سنجان۔ سنجاتا ای مینوں؟ ہاں۔ میں پیرائی آں پورے دیہاں دا جمیا ہویا۔ اچھا۔ مینوں مرایا یا جد توں آکھیا آہی بھائی وڈا ڈھول لایا وی۔ تے میرے کول ڈھول ہے، غریب بندہ چھوٹا۔ نکی ڈھولکی لائی ودا ہوں۔ تے توں مینوں مرایا آہی نا۔ اے اج یار ہوراں تینوں مرایا ای۔ ہاں؟